جدو باپ نے آگیا پترا میں تینوں ذبح کرنا ہے ہو سکتا سی جی اج دا پتر آندا تے کہندا ہے ابا جی مینوں تے میری ماں نو جنگل چ چھوڑ گئے سو میری ماں نے مینوں جنگلاں چ کلیاں پالیا ہے اج میں جوان ہویا تے تانوں یاد آیا میں تہاڈا پتر مینوں قربان کرن آئے ہو پتر کہہ سکدا سی ابا جی تسی جاؤ میں تہاڈا پتر نہیں میں اپنی ماں دا پتر ہاں پر جدو باپ نے آگیا پترا میں تینوں ذبح کرن آیا ماں نے پتر نو پڑیا کمرے چ لے گئی تے ماں پتر نو سینے لا کے کہن لگی وے پترا اج ماں دی لاج رکھنی وے پترا کدھر ابے دے سامنے بولی نا وے پترا اج ماں دی لاج رکھنی اج جے باپ دی ادبی کر دیتی آن والیاں ماما نے کہنا ہے آن والے زمانے نے کہنا ہے ماں نے اپنا دے ادب سکھایا اپنے پیوں دا ادب نہیں سکھایا وے پترا اج میری لاج رکھ کے آنی وے پترا پیوں دے سامنے بولی نا وے پترا بے ادبی نہ کری اسماعیل ماں دے سینے لگی کے رو پہ تے عرض کر دینے ماں پریشان نہ ہو انج دی قربانی دے کے آواں گا قیامت تک ماما تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز کرن گے گرامی قدر حضرات بڑی طویل داستان ہے جو میں سپینڈے پہ رواں تو کئی راتاں گزردی ہیں حضرت ابراہیم علیہ السلام دا جو ذکر چھڑی رکھا آپ نے اپنے بابل شہر چو ہجرت کی تھی تے ملک شام وال ٹر پہ ملک شام چ جا رہے تے راہ ایک بادشاہ جڑا عورتاں نو مردہ کل چھین لیندا ہے ابراہیم علیہ السلام دے نال حضرت سارا بڑی حسین عورت سن بادشاہ نو خبر ہوئی تے انہیں آپ نے اپنے محلے چ بلا لیا تے حضرت سارا ایک کمرے چ لے گئی حضرت سارا نے کمرے چ جا کے جب انہیں دست دراز کی تھی تے آپ نے فرمان لگی ٹھہر جا ذرا مینوں 2 رکعت نماز نفل پڑھ لین دے سبحان اللہ اللہ دی بندی حضرت سارا 2 رکعت نماز نفل پڑھ رہی ہیں تے اے بادشاہ نے غور کیتا ہے نماز پڑھ رہی ہے میں تے حملہ کراں بری نیت لے کے جدو حضرت سارا دے قریب آیا تو دے ہاتھ نو فالج ہو گیا اس بادشاہ نے ویکھیا تے کوئی اللہ والی ہے سبحان اللہ حضرت سارا دے اگے ہاتھ جوڑ کے کہنے لگا اپنے رب نال گل کر مینوں ذرا شفا لے کے دے آپ نے کہتی یا اللہ انہوں معافی دے دے ہاتھ ٹھیک ہو گیا انہیں دوبارہ دست دراز کی تھی آپ نے پھر ویکھیا انہوں پھر فالج ہو گیا سبحان اللہ پھر انہیں معافی مانگی پھر ٹھیک ہویا تیسری بار جب انہیں ہاتھ ودایا پھر فالج ہو گیا انہیں معافی مانگی حضرت سارا نے تیسری باری معاف کیتا انہیں اپنی بیٹی جدا نام حاجرہ اپنی بیٹی نو بلا کے کہنے لگا سارا تو بڑی اللہ والی ہے میری بیٹی نال لے جا میری بیٹی بادشاہ دی بیٹی ہے اے وقت دی شہزادی ہے پر جا تیری نوکرانی بن کے روے گی حضرت سارا رضی اللہ تعالیٰ عنہ جڑے پہلے واپس سے آئیاں ابراہیم علیہ السلام نے پوچھا کی بنیا فرمان لگیاں نوکرانی لے کے آئیاں حضرت حاجرہ تے سارا دو میں جا رہیاں جڑے پہلے ملک شام میں آیا ایک دن حضرت سارا کہنے لگیاں لجپالا اللہ نے تو انو میرے چوئیں اولاد نہیں دیتی میرا جی کردہ تسی دوبارہ شادی کر لو اللہ تو آنی اولاد دے دے وے ابراہیم نے پوچھا میں شادی کدے نال کراں سارا کہنے لگیاں حاجرہ نال کر لو اللہ دے نبی ابراہیم نے حاجرہ نال شادی فرما لئی عرض کے دیا اللہ ربی حبلی من صالحین عرض کر دے یا اللہ انہوں میں دوسری شادی کر لئی ربا منہوں نیک جا پتر عطا کر دے اللہ نے فرمائی ابراہیم دعا منگیا آپ بھی نبی ہیں تینوں پتر بھی اسماعیل ورگا نبی دیواں گا او پتر دیواں گا جدی نسل وچوں میرا محمد نبی پیدا ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چاریار حاجی خواجہ قطب فرید جشن مصطفیٰ اولاد مصطفیٰ او پتر دیواں گا جڑا نبیاں دی جد ہوئے گی سبحان اللہ حاجرہ نال شادی ہوئی تے اللہ نے حضرت حاجرہ کو اسماعیل ورگا پتر عطا کر دیتا
ہن حضرت سارا نے مشورہ تے شادی دا آپ دیتا سی، پر جدو آپ نے ویکھیا نا کہ میری سوتن دے گھر پتر ہو گئے تے میرے گھر بیٹا ہی کوئی نہیں، ہن ابراہیم علیہ السلام دا زیادہ وقت حضرت حاجرہ تے حضرت اسماعیل کو گزردا ہے۔ عورت اپنی سوتن برداشت نہیں کرتی، خدا دی قدرت دی دلیل بدلی۔ ایک دن حضرت سارا حضرت ابراہیم نو کہن لگیاں حضور میرے کولو حاجرہ بھی تے ادا پتر برداشت نہیں، تے انہاں دوواں نو میری نظر تو دور کر دیو۔ ابراہیم نے رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ آ بڈھے واڑے کیڑا امتحان آ گیا۔ سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا جو سارا کہندی ابراہیم اوہی کر، اے ساڈی رضا ہے۔ ابراہیم علیہ السلام حضرت حاجرہ نو نال لگایا تے حضرت اسماعیل علیہ السلام نو گودی چٹھایا تے آپ ٹر پے۔ عرض کیتی یا اللہ کتھے لے جاواں؟ اللہ کریم نے فرمایا او پہاڑاں تے جنگلاں چ چھوڑیا۔ ابراہیم بولنا نہیں۔ نوجوانوں جدو ایک پہاڑ تے جنگل آئے نا، وادی غیر ذی زرع، بے آب و گیا میدان، سنگلاخ پہاڑ جنگل بیابان تے اللہ کریم نے فرمایا ابراہیم حاجرہ تے پتر نو ایتھے چھوڑ جاؤ۔ آپ چھوڑ کے جدو حاجرہ پتھر تے بیٹھ گئیاں تے اسماعیل حاجرہ دی گودی چ رکھ کے ٹرے نا، ایڈی فرما بردار بی بی بس خامد نو جاندیاں ویکھ کے نا تے عرض کردیاں نے حضور مینوں جاندیاں صرف اینا دس جاؤ کدے آسرے چھوڑ کے چلے ہو۔ سبحان اللہ۔ ابراہیم دیا اکھاں چترو تے آپ نے جدو آسمان وال ویکھیا نا تے حاجرہ ہاتھ جوڑ کے کہندیاں حضور پھر وڈا دل لے کے ٹر جاؤ، جڑے او دے آسرے تے ہوندے نے او ضائع نہیں ہون دیندا۔ سبحان اللہ۔ جے او دے آسرے چھوڑ کے جا رہے ہو تے پھر چلے جاؤ۔ او اپنے آسریاں والیاں نو کدے بے سہارا نہیں چھوڑدا تے کدے ضائع نہیں ہون دیندا۔ ابراہیم علیہ السلام اپنے پتر تے اپنی بیوی نو تھوڑی جی کھجوراں، تھوڑا جا پانی، تھوڑے جے جوں دے کے تے آپ جدو ٹرے نا، علماء فرماندے نے آپ ملک شام واپس آ گئے تے حاجرہ پتر نو گود چ لے کے نا تے اس پتھر تے بیٹھی آنے۔ او جڑا پانی تے جڑے ستو تے جڑے کھجوراں حضرت ابراہیم دے کے گئے سن، تھوڑی دیر دے بعد کھجوراں تے پانی تے ستو ختم ہو گئے۔ ہن حضرت اسماعیل علیہ السلام نو پیاس لگی تے نکا جا بچہ ماں دی گود وچ زبان کڈ کے وکھاوے۔ ماں کولو پتر دی پیاس کتھے برداشت سی۔ سبحان اللہ۔ حاجرہ نے پتر نو اپنی گود وچ اسے پتھر تے رکھیا تے آپ اٹھ کے نا تے ہن پانی دی تلاش لگ پیا کرن۔ توجہ کرے آجے حضرت حاجرہ رضی اللہ تعالی عنہا دوڑ کے جدو کوہ صفا تے چڑھیاں نا، کوٹھے او اچھی جی جگہ پہاڑ دی چوٹی تے کھلو کے آپ نے سجے کھبے ویکھا کدھر پانی نظر نہ آیا۔ خیال آیا او دوسرے پہاڑ تے جا کے ویکھا۔ سبحان اللہ۔ آپ پہاڑ تو جد اتریاں تے نیویں جگہ آئیاں تے دھیان ماریا تے اسماعیل نظر نہ آیا۔ دوڑ کے ماں جلدی جلدی نیویں جگہ تو اچھی جگہ چ گئی تے اچھی جگہ پہنچی آنا تے اسماعیل بھی نظر آوے تے پانی وال بھی ویکھ دیاں۔ سبحان اللہ۔ لیندا چڑھدا دکھن پہاڑ دائیں بائیں جدو ویکھیا نا تے کدھر پانی نظر نہ آئے، ایک دھیان پتر وال تے ایک پانی وال۔ سبحان اللہ۔ ماں نو چین نہ آوے، پتر پیاس نہ پیا تڑپدائے۔ اسماعیل علیہ السلام دی امی حضرت حاجرہ پھر پہاڑ صفا مروہ تے اتریاں، کدے صفا تے جاندیاں نے کدے مروہ تے جاندیاں نے، نیویں جگہ آندیاں نے پتر نظر نہیں آندا، دوڑ کے اونچی جگہ جاندیاں نے، نالے پتر وال ویکھدیاں نالے پانی وال ویکھدیاں نے، نہ پانی نظر آوے پتر پیا تڑپدا ہے۔ اسماعیل نے ویکھیا میری ماں دوڑا پئی لاندی ہے، نوجوان ادھر جبریل آ گئے، 7 چکر ماں اپنے پتر لی پہاڑاں دے دوڑ لگائے۔ اج بڑے بڑے پہلوان اوتھے جا کے دوڑ کے تھک جاندے نے، اس ماں دی عظمت صدقے جاواں، اج تو صدیاں پہلے جدو پہاڑ بھی موجود نے، بے آب ہو گیا میدان، ایڈا پتر نال پیار ہے،
ماں پہاڑاں تے دوڑاں پہ لاندی ہے 7 چکر دوڑ کے لگائے اور ماں تھکی کوئی نہیں اپنے پتر لی دوڑاں لاندی ہے اللہ نو ماں دے پتر دا پیار پیارا لگیا اللہ فرما جبریل دوڑ کے جاؤ جا کے اسماعیل دی ایڑی پکڑ کے رگڑ دے جبریل نے آ کے اسماعیل دی ایڑی نو زمین اللہ رگڑیا وچو پانی دا چشمہ ابلیا حاجرہ نے بیکیا پانی نکلیا ہے اتھے عاشق بول کے کہندا ہے اسماعیل نے آگیا اماں تینوں نہیں منوں بھی پیار ہے جے میرے لی پانی پہ ڈھونڈنی ہے پھر آ جاؤ سجے کھبے دی لوڑ کوئی نہیں میں تے اڈی رگڑ دیواں چشمے نکلے ہوں گے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید جشن میلاد مصطفیٰ ماں تے پتر دا پیار ویکھ اماں کیوں دوڑا لینی ہے آ جا پانی دی لوڑے تے میں اڈی رگڑ دیواں پانی دے چشمے جاری ہو جاندے رب نو ایڈی ادا پسند آئی اللہ فرمائے حاجیو جدو بھی قیامت تک حاج کرنا ہو تو صفا مروہ دے 7 چکر لگایا جے یا اللہ کیوں فرمایا ماں دیاں یاداں رکھیں سبحان اللہ اس صفا مروہ دی دوڑ تینو ایک ماں دی محبت یاد دلان دیئے کہ اس ماں اپنے پتر نے کنا پیار کیتا یقین کرو میں جدو صفا مروہ تے دوڑاں لگائیاں میرے پیر سوج گئے کہ وہ دوڑا لگان دیا منو خیال آیا اج صدیاں بعد اتھے پہاڑ بھی کوئی نہیں یہ سیدھی زمین کر دیتی گئی کہ امت مصطفیٰ واسطے آسانی ہو جائے ہرے رنگ تے سبز رنگ دیاں گرین رنگ دیاں لائٹاں لگا دیتیاں گئیاں کہ اتھے دوڑنا ہے تے اتھے چلنا ہے تے اسی سدھا چل کے تھک جانے ہاں تے جنہیں پہاڑاں تے دوڑا لائیاں سبحان اللہ اس ماں دے اس ویلے پیر کی بے سج گئے ہونگے تے زخمی ہوئے ہونگے پرواہ حاجرہ تیرے پتر نال تیرے پیار تو صدقے جاواں اس بات میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے ماواں والے اے ماواں دے کلے سے فریاد لے جاندے پر مویاں ماواں والے رو رو اپے چپ کر جاندے میاں صاحب فرماتے نے باپ مرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی تے ماما باج محمد بخشا کون کرے رکھوالی سبحان اللہ ابراہیم علیہ السلام دی بی بی حضرت حاجرہ نے پانی ویکھے آؤ اسے پانی دے دوالے دوڑ کے پتھر لگا دیاں نے نالے فرما دیاں زم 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 پانی نو کہہ دیاں ٹھہر جاؤ ٹھہر جاؤ ٹھہر جاؤ قدرتی آواز آئی حاجرہ بھی کرنا کر میں تیرا تے تیرے پتر دائی نہیں میں تے قیامت تک آن والے دے پرونیاں دا انتظام کر دیتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید نبی کریم نے فرمایا میری دادی حاجرہ کدے اے نہ کہندی زم زم ٹھہر جا تے آب زمزم مکے چ ٹردا تے پوری کائنات چ پھیل جاندا سبحان اللہ جے کدے میری دادی اے نہ کہندی ٹھہر جا علماء فرماتے ہیں آب زمزم وہ پانی ہے توجہ ہے جس نیت نال پیو وہ نیت اللہ ضرور پوری فرما دے سبحان اللہ جیڑی منت جیڑی دعا اپنے سینے چ رکھ کے آب زمزم پیو
وہ دعا و منت ضرور پوری ہو جاندی ہے بھائی تو ہاڑے بہاول نگر دا پانی ہوئے تو حکم ہے بیٹھ کے پیو میرے سیالکوٹ دا پانی ہے تو حکم ہے بیٹھ کے پیو پوری دنیا دے کسی خطے دا پانی ہوئے تو شریعت مصطفیٰ دا حکم نو بیٹھ کے پی پر جدو آئی نا آب زمزم دیوالی فرمائے نو پینا تے کھڑے ہو جا پھر فرمائے سر ننگا کر لے سبحان اللہ سر ننگا کر لیا فرمائے پھر کعبے وال منہ کر کے فرمائے بسم اللہ پڑھ کے 3 گھوٹے چ پی یا اللہ ساری دنیا دے پانی بیٹھ کے پیواں تے آب زمزم اٹھ کے پیواں وجہ کی ہے فرمایا نبی دے قدماں نو چم کے پانی بنے ہے اے دا ادب کر اٹھ کے پی سبحان اللہ اے نبی دے قدماں نو چمے اور تو انو پریت دی گل سنا دے ماں آب زمزم صرف اے اہمیت نہیں رکھدا کہ اے دے حضرت اسماعیل دے قدماں نال نسبت ہے یاد رکھیو حضور علیہ السلام نے آب زمزم چکلی بھی فرمائی ہے آب زمزم نو حضرت اسماعیل دے قدماں نال نسبت ہے محمد دے ہونٹاں نال بھی نسبت ہے سبحان اللہ اس واسطے جس بیماری دی نیت شفا دی نیت لے کے آب زمزم پیئے علماء فرماتے ہیں اس بیماری چو اللہ ضرور شفا عطا کر دے اور میں مفتی غلام حسن قادری صاحب دی کتاب چ پڑھیا آپ فرماتے ہیں میں شدید بیماری سی 40 سال تو تے میں آب زمزم پیتا تے عرض کیتی یا اللہ میں نے اس بیماری تو چھٹکارا دے فرماتے ہیں 30 سال گزر گئے نے اس تو بعد میں نے کدے وہ بیماری نے تنگ ہی نہیں کیتا جس بیماری دی شفا نال آب زمزم نیت کر کے پیو او دی شفا ضرور مل دیئے ابراہیم علیہ السلام دا پتر اسماعیل جنگل ماں دی گود پیا پل دے توجہ ہے بھائی میں ہون ختم کر دے وہاں سبحان اللہ ماں دی گودی چ پل دے رہے ہے تے جنگل سی نوجوانوں ایک دن کولوں دی ایک قبیلہ گزریا قبیلہ بنو جرہم انہاں ویکھے تے پرندے اڑدے نے پرندے اوتھے اڑدے نے جتھے پانی ہوئے وہ قبیلے والے پانی واسطے آئے تے حضرت حاجرہ فرمان لگیاں بھائی پانی ساڈا ہے قبیلے والے کہنے لگے مائی صاحبہ تھوڑا سانو بھی پیش کرو آپ نے پانی دیتا فرمایا جنہ دیر مرضی پیو قبضہ ساڈا رہے گا قبیلے والے آکھا جی قبضہ تو ہاڈا تے پانی اسی پی سکنے قبیلے والے اوتھے ہی آباد ہو گئے اوہی مکہ شہر بن گیا اے مکہ دی ابتدا ہو گئی ابراہیم علیہ السلام ہن کی کر دینے روز ملک شام وچوں مکے پتر نو ملن آؤندے نے بعض علماء نے فرمایا ہفتے چ ایک بار آؤندے نے براق تے بیٹھ دینے صبح دوپہر ویلے مکے پہنچ جاندے نے سارا دن پتر دے نال گزار دینے شام نو مکے چ ٹر دینے تے رات نو ملک شام واپس پہنچ جاندے نے ادھر حضرت سارا نو حضرت اسحاق ورگا رب نے پتر عطا کر دیتا ادھر سارا دی گودی چ اسحاق آگے ادھر حاجرہ دی گودی چ اسماعیل پل رہے نوجوانوں او بھی ویلا آیا اللہ کریم نے رجال فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين جڑے ویلے پتر تے پیو دا موڈا برابر ہو گیا اسماعیل علیہ السلام 13 سال دے جوان ہو گئے پتر تے باپ دا موڈا جڑے ویلے برابر ہویا تے ادھر حضرت ابراہیم علیہ السلام نے ایک دن پتر نو چم چم کے اینا پیار کیتا فرشتیاں رولا پا دیتا عرض کیتی یا اللہ خلیل تے یار تیرا تے پیار پتر نال پیا کر دائی سبحان اللہ یا اللہ یار تیرا تے پیار پتر نہ کر دائی اللہ کریم نے حضرت ابراہیم علیہ السلام نے خواب جو کا فرمایا ابراہیم قربانی دے رات نو حکم ہویا سویرے اٹھ کے ابراہیم علیہ السلام نے اونٹ قربان کر دیتے پھر ستے خواب حکم آیا ابراہیم قربانی دے اٹھ کے سویرے گاواں قربان کر دیتی ہیں پھر تیسری رات حکم آیا ابراہیم قربانی دے دمبا قربان کیتا
اسے واسطے قربانی اور کسی جانور دی نہیں لگدی، حلال جانور تے اور بھی بڑے نے، قربانی اونٹ دی، گائے دی تے دمبے دی لگدی، کیونکہ ابراہیم نے آج تین ذبح کیتے تھے، آج تین جانور خلیل الہی علیہ السلام نے تین دن ذبح کیتے۔ اللہ دے نبی ابراہیم چوتھی رات لیٹے تے خواب وچ ویکھدے نے پتر دے حلق تے چھری پہ پھیر دین، تے خواب وچ کتے آواز دے گیا کہ ابراہیم پتر دی قربانی دے، پتر دی قربانی دے۔ ابراہیم نے خواب وچ لگ کے پتر قربان کر دیتا۔ اج کسے نو خواب وچ اے آوے کہ میں پتر دی قربانی کرنی ہے، او پتر دی قربانی نہیں کر سکدا، ہے گناہ ہے۔ پتہ لگیا نبی دا خواب ہور ہوندا ہے، تیرا خواب ہور ہوندا ہے، تے تیرا خواب نبی ورگا نہیں ہو سکدا، تو نبی ورگا کیویں ہو سکنا؟ تکبیر، نعرہ رسالت، نعرہ تو تے نبی ورگا خواب نہیں ویکھ سکدا، نبی دا خواب خدا دی وحی ہوندا ہے، تو تے نبی ورگا سو نہیں سکدا، نبی ورگا ہو کیویں سکنا ہے؟ ابراہیم سویرے ملک شام تو ٹرے تو دوپہر ویلے ملک مکہ آ گئے، اسماعیل نو کول بٹھا کے فرمان لگے پتر میں خواب ویکھے۔ ابا جی کی؟ قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى، فرمایا پتر میں خواب وچ ویکھیا میں تینوں ذبح پیا کرنا۔ واہ پترا تیری عظمت تو صدقے جاواں، ایسا کائنات چ باپ تے ایسا پتر کوئی نہیں۔ پتر بھی ہاتھ جوڑ کے کی قال یا ابت فعل ما تؤمر، عرض کرتے نے ابا جی جڑا حکم ہے پورا کرو۔ جے ہوندا اج دا پتر تے انہیں کہنا سی ابا جی چھری پھڑاؤ نا ذرا مینوں، تے تسی جاؤ لیٹ، تے تہانوں میں دسنا ذبح کیویں کریدا ہے۔ پر واہ ابراہیم میں تیرے پتر تو قربان جاواں۔ نوجوانوں میں سبق دی بات عرض کرن لگا، دل دی تختی تے لکھ کے لے جاؤ۔ میرے سیال کوٹ دا کلندر تے لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال دی روح تڑپی، تے اقبال نے فرمایا سی، اقبال کہندہ سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی، یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ اقبال کہندہ کہ واہ اسماعیل نہ تو سکول پڑھے ہو، نہ تو مدرسے گیا، نہ تو کالج پڑھیا تے، نہ یونیورسٹی تے، نہ کسی جامعہ دا تو فارغ ہے، تو ایک جنگل چ پلیا، بے وادن غیر ذی زرع، بے آب و گیا میدان تے، جنگل چ تو پہاڑوں چ پلیا، یہ تے سکول بھی کوئی نہیں تے مدرسہ بھی کوئی نہیں۔ حیرت دی گل ہے کہ اسماعیل تینوں باپ دا ادب کنے سکھایا؟ سبحان اللہ۔ یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی، سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی۔ اقبال رحمت اللہ علیہ طرف کے فرما دینا، نہ مدرسے دا کمال ہے، نہ سکول دا کمال ہے، یہ اس ماں دا کمال ہے، یہ اس ماں دا کمال ہے جڑی ماں دی گودی جی اسماعیل پلے آئے۔ جدو باپ نے آگیا پترا میں تینوں ذبح کرنا ہے، ہو سکتا سی جی اج دا پتر ہوندا تے کہندا ہے ابا جی مینوں تے میری ماں نو جنگل چ چھوڑ گئے سو، میری ماں نے مینوں جنگلاں چ کلیاں پالیا ہے، اج میں جوان ہویا تے تانوں یاد آیا میں تہاڈا پتر مینوں قربان کرن آئے ہو۔ پتر کہہ سکدا سی ابا جی تسی جاؤ میں تہاڈا پتر نہیں، میں اپنی ماں دا پتر ہاں۔ پر جدو باپ نے آگیا پترا میں تینوں ذبح کرن آیا، ماں نے پتر نو پڑیا کمرے چ لے گئی تے ماں پتر نو سینے لا کے کہن لگی وے پترا اج ماں دی لاج رکھنی آ، وے پترا کدھر ابے دے سامنے بولی نہ، وے پترا اج ماں دی لاج رکھنی آ، اج جے باپ دی ادبی کر دیتی آن والیاں ماما نے کہنا ہے، آن والے زمانے نے کہنا ہے، ماں نے اپنا دے ادب سکھایا، اپنے
پیوں دا ادب نہیں سکھایا وے پترا اج میری لاج رکھ کے آنی آ وے پترا پیوں دے سامنے بولی نا وے پترا بے ادبی نہ کری اسماعیل ماں دے سینے لگ کے رو پے تے عرض کر دینے اماں پریشان نہ ہو انج دی قربانی دے کے آواں گا قیامت تک ماما تیرے تے ناز کرنگیاں پتر میرے تے ناز کرنگے ماں تیری تربیت تو صدقے جاؤں اب ماں دی تربیت سی تے ماں کہنے لگی بے پترا پیو دے سامنے بولی نا آج ماما پترانو یہ نہیں کہہ دیا میرا ادب کرنا تے پیو دا بھی کر یہ تو اپنے باپ دا ادب نہ کرے تو میرا بھی نہ کر ماما جے نہیں کہہ دیا کیونکہ ماما نو پتہ ہے کہ میرے قدم چومدہ ہے جے میں نو آکھیا پتر دا ادب کر کدھر میرے بھی چومنے نہ چھوڑ دے آج ماما پترانو پیوان وال نہیں بھیج دیا کہ پیو دا ادب کر پر واہ ماں تیری عظمت تو صدقے جاواں ماں سینے لا کے کہنے لگی پالیا میں پر پیو تیرا اوے ادب پہلے باپ دے سبحان اللہ پترا جب ماں دی لاج رکھنیاں میری تربیت دی لاج رکھنیاں کدھرے پترا بولی نا ماں نے سینے لایا تے ماں کہنے لگی جا اسماعیل باپ جتھے لے جے ٹر جاؤ ماں نے پتر دیاں کا جسرما ڈالیا سر تیل لگا کے کنگھی کی تھی پتر نو سونا جا سوٹ سلا کے پہنا کے ماں نے ٹورے آؤ ابراہیم رسی تے چھری لے کے پتر نو لے کے جا رہے راوی جی شیطان ملیا نوجوانو حاجرہ نے بھی کنکریاں ماریاں ابراہیم بیماریاں اسماعیل بیماریاں مختصر عرض کر رہے ہیں جڑے ویلے پہاڑ دی گوادی دی اندر لے کے آئے پتر نو فرمان لگے میں تینوں ذبح کرنا ہے پتر نے عرض کی تھی بابا میریاں چند وصیتاں نے میرے بعد پوریاں کرے آج فرمایا پترہ بول کیریاں وصیتاں نے عرض کی تھی بابا اپنی یکھیاں تے پٹی بن لو عرض کی تھی پترہ بجا کیے عرض کی تھی بابا وڈیری عمر پتر ملے آئے کدھرے پتر دا حسن بیخ کے اپنے رب دے حکم تو نہ ڈول جاؤ ابراہیم نو ہاتھ جوڑ کے عرض کی تھی بابا ذرا میرے پیر دے ہتھاں نو رسی بند لو فرمایا پترا کیوں عرض کی تھی بابا تسا چھری پھیرنی ہے میں تڑپنا کدھرے تڑپا کوئی خون دا قطرہ میرے باپے دے کپڑے نو نہ لگ جائے کدھرے باپ دا بھی ادب نہ ہو جاواں ابا جی میری قمیض اتار لے آج پترا او کا دے واسطے عرض کی تھی بابا جدو میری عمر دے بچے میری ماں نے بیکھنے میری ماں نو میری یادیں ہونی آنے میری اماں میری جدائی وچ رونے میری قمیض لے جایا جے میری قمیض نو اکھاں نال لگا کے میری اماں اپنی اکھیاں ٹھنڈیاں کر لے گی اج پتر دا پیار ویکھیا ابراہیم علیہ السلام رون لگ پئے اپنے پتر دے ہاتھ تے پیر بند لے چھری پتر دے حلق تے رکھ اسماعیل دے پھیر دیتی اسماعیل علیہ السلام کہنے لگے ابا جی میرا گلا نہیں کٹیا کدھرے چھری الٹی نہ آئے ابراہیم علیہ السلام کدھے الٹی کدھے سیدھی چھری پھیر دینے چھری نے کٹیا نہ 70 بار چھری پھیری چھری کٹ دی نہیں ابراہیم علیہ السلام نے چھری غصے نال پتھر تے ماری پتھر دے 2 ٹکڑے ہو گئے فرمایا چھری ایک پتھر نو مارے کٹ دیتا ہی تے میرا پتر نبی ہے او دا حلق بڑا نازک ہے اے دا حلق کیوں نہیں کٹ دی چھری کہنے لگی ابراہیم اگ دا کم ساڑنا ہے دسو اگ نے توانو کیوں نہیں ساڑیا فرمایا اگ نو اللہ دا حکم سی میرا ابراہیم ساڑی نا تے چھری کہنے لگی اللہ دے نبی اگ نو رب نے ایک باری فرمایا سی ابراہیم نو ساڑی نا مینوں اللہ نے 70 بار رکھیا ہے اسماعیل دا بال بھی کٹیا تے دوزخ وچ سٹ دیواں گا نعرہ تکبیر اللہ 70 بار حکم دیتا ہے اسماعیل دا وال بھی نہ کٹی چھری بول کے کہنے لگی نبی اللہ میں نے رب حکم دیتا ہے تے ابراہیم تیرے استقلال تو صدقے جاواں
فرمان لگے پھر جیڑا مینوں حکم ہے میں کری جانا، جیڑا تینوں حکم ہے تو کری جا۔ سبحان عاشق کہندا ہے حکم دتا رب اس دیاڑے 70 وار چھری نو دوزخ سڑ سے جے دکھ دیتا اسماعیل نبی نو۔ چھری کہنے لگی نبی اللہ جڑا منو حکم ہے میں کرنی ہے، جڑا تین حکم ہے تو کری جا۔ ابراہیم علیہ السلام پتر دے حلق تے چھری پھیری جا رہے فرشتے رون لگ پے، چیخا نکل گئی۔ ہاں اللہ کریم نے رجاعت فرمایا جبریل دوڑ کے جا جنت دا دنبا لے جاؤ۔ جبریل دوڑ کے آئے، اسماعیل دے قدم پکڑے کھچ لیا، دنبا لٹایا، چھری پھر گئی، دنبا ذبح ہو گیا۔ ابراہیم نے پٹی کھول کے دیکھیا، پتر سامنے کھلو کے مسکرا رہا، ادھر دنبا ذبح ہے۔ ابراہیم دیاں کتے اتھرو نے روکیا، سامان بل ویکھیا، عرض کی دیا اللہ پتر منگدا رہا وا، جدو دیتا ہی پھر حکم دیتا واپس کر دے، ہن میں دینا لیندا کیوں نہیں؟ اللہ فرمایا ابراہیم میں تیرا پتر کی کرنا ہے؟ عرض کی دیا اللہ حکم کیوں دیتا؟ فرمایا یاد کر ابراہیم کیری دعا منگدا رہا ہے۔ عرض کی دیا اللہ میں دعا منگدا رہا، ربی حبلی من الصالحین، یا اللہ مینوں نیک پتر دے۔ اللہ فرمائی ابراہیم میں تیرا پتر کی کرنا ہے؟ میں تے تینوں دسنا چاہتا سا جویں دا منگدا رہے اوویں دا ہی دتا ہے۔ ویکھ لے ابراہیم میں تیرے پتر دی قربانی نہیں سی لینی، تینوں دسنا سی تو نیک منگدا رہے، ویکھ لے نیک ہی دتا ہی کہ چھری پھیر دیتی ہے انہیں سی نہیں کیتی۔ ابراہیم آسمان وال ویکھ کے کہنے لگے جے سچی دساں تے تیری رمز دی مینوں سمجھ نہیں آئی۔ سبحان اللہ، ایڈا بڑا اولاد دا امتحان لے آئی، ہن میں پتر دینا تے لیندا کیوں نہیں؟ اللہ فرمایا ابراہیم یاد ہی ہو ویلا جدو دعا کردا سا، یا اللہ یاد ہے۔ فرمایا کی کہندا سا؟ عرض کردا سا رب ہب لی من الصالحین، رب ہب لی من الصالحین، رب ہب لی من الصالحین، ربا مینوں پتر دے صالح پتر دے۔ اللہ فرمایا جڑا رب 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 کردا سا نا وہ بڑا سونا لگدا سی۔ سبحان اللہ، اللہ فرمایا میں تینوں پتر نہیں سا دیندا، تیرا رب رب کہنا سونا لگدا سی۔ اللہ فرمایا پھر میں تیرا دھیان سی میرے وال، پھر میں تینوں دیتا پتر تے تیرا دھیان ہو گیا پتر وال۔ سبحان اللہ، اللہ فرمایا فرشتہ رولا پا دیتا یار تیرا تے پیار پتر نال کر دے۔ فرمایا جدو تیرا دھیان ہویا نا پتر وال تے میں کیا پتر واپس کر دے۔ تو پتر دے حلق تے چھری رکھ کے تے آسمان وال ویکھیا نا تے رو کے آکھیا ربا میرا پتر ہی۔ اللہ فرمایا دھیان پھر میرے وال کر لیا تے میں آکھیا پتر گھر لے جا۔ یا اللہ کیوں؟ فرمایا پہلے دھیان میرے وال سی پھر پتر وال ہویا، تے پتر دین لگیا دھیان پھر میرے وال ہو گیا تے میں پتر واپس کر دیتا۔ آن والیاں دسلاں نو دسنا چاہنا سودا میرے نال ہی کریا جے گھاٹا نہیں پیان دیواں گا۔ سبحان اللہ، سبحان اللہ، دھیان میرے والی رکھیا جے گھاٹا نہیں پین دیواں گا۔ اسماعیل کدو بچے؟ اللہ دا قرآن فرماندا ہے فلما اسلما وتلہ للجبین، پتر دے حلق تے چھری پھیر دے رہے نہیں پھیری نا، اسماعیل نے آکھیا ابا جی ٹھہر جو مینوں الٹا لٹا دیو تے پھر میرے گردن تے چھری پھیرو۔ اللہ فرماتا ہے جدو باپ نے پتر نو الٹا لٹایا نا تے پتر دا متھا زمین تے لگ گیا۔ اللہ فرمایا جا ابراہیم اسماعیل نو گھر لے جا۔ یا اللہ سمجھ نہیں آئی؟ فرمایا اسماعیل دی چھری تو جان ادو چھٹی جدو نے متھا زمین تے رکھیا۔ اے کملی والے دے غلاماں تو بھی متھا زمین تے رکھیا کر، تو بھی دوزخ تو بچ جائے گا۔ سجدہ کریا کر، نیما ہویا کر میری بارگاہ وچ، سجدے کریا کر میری بارگاہ وچ نیما ہو، میں تینوں پھر دوزخ دی اگ تو بچا لواں گا۔ نوجوانوں ابراہیم خلیل اللہ علیہ السلام پتر نو انگلی نال پکڑیا تے گھر لے آئے۔ گھر آ کے نا دوویں پیو تے پتر بڑے راضی۔ علامہ اسماعیل حضرت علامہ مولانا معین الدین کاشفی لکھ دینے کہ حضرت ابراہیم فرمان لگے ویکھے پتر میں کڈا سخی ہاں۔ اسماعیل پوچھ دینے کیویں؟ عرض کرتی نے حضور ابا جی تسی سخی کیویں؟
آپ نے فرمایا اللہ نے فرمایا اپنا پتر دے دے بڑھے بارے پتر ملے آسی میں وہ بھی قربان کر دیتا ہوں اسماعیل کہنے لگے ابا جی تسی بھی سخیوں پر میں بڑا سخیاں فرما پترا تو کیویں فرما تو آڈا تے ایک اور پتر اسحاق بھی ہے میری تے کوئی جان ہے میں وہ بھی قربان کر دیتی ابا آکھے میں سخیاں پتر آکھے میں سخیاں اللہ فرما جبریل جاؤ انہاں دوانوں کہ آرام نال پو تو آڈے نالوں میں بڑا سخیاں ابراہیم کہنے لگے یا اللہ پتر تے میں دیتا اسماعیل کہنے لگے جان میں دیتی یا اللہ تو کیویں سخی ہے اللہ فرمائے ابراہیم پتر تیرا بھی نہیں لیا اسماعیل جان تیری بھی نہیں لئی تے اجر دوانوں دے دیتا فرمایا بڑا سخی میں ہوں گرامی قدر حضرات ابراہیم نے ساری عمر امتحان دیتے جدو آخری ویلا آیا نا تو اسرائیل جان لین آئے نا تو کہنے لگے حضور چلیے آپ فرماتے نے تو چنگا میرا یار ہے اسرائیل حضرت ابراہیم دا یار سی روز ملنا ہوں دا سی آپ نے ایک دن فرمایا سی جدو میری موت دا ویلا آوے تو میں نے ذرا پیغام بھیج دے میں تیاری کر لوں آج جدو اسرائیل آ کے کہنے لگا چلیے تو آپ نے فرمایا چنگا یار ہے انہوں آکھیا سی پہلے پیغام بھیجی اسرائیل کہنے لگا حضور میں پیغام بھیجے نے سبحان اللہ فرمایا میں نے ایک نہیں ملیا کہنے لگا 3 بھیجنے میں ویکھ رہا تینوں مل گئے نے حضور وہ کیڑے نے تے آپ نے حضرت اسرائیل نے عرض کی تھی حضور ویکھو چھوٹے سو بڑے ہو گئے جوان سو تے وڈیرے ہو گئے تے وال کالیوں چٹے ہو گئے اے میرے ہی پیغام سے سبحان اللہ اسرائیل عرض کردہ سونیا جدو یہ پیغام پورے ہو جانا پھر سمجھیا کرو میرے آن دا ویلا ہو گیا ہے ابراہیم علیہ السلام فرمان لگے اسرائیل میری جان تے لے لے پر جاؤ میرے رب نو پوچھ کے آؤ یا لے کے پاسے کہنے ابراہیم میرا یار ہے ایک پاسے میں نو مارن لگا ہے تے ربا کدے یار نے بھی یار نو مارے آئے اسرائیل جڑے ویلے پیغام لے کے گئے ربا تیرا یار کہندے یاری یار نو مار دے نہیں اللہ فرمایا جا اسرائیل میرے خلیل نو پیغام دے دے ابراہیم یار یار نو مار دے نہیں پر یار بلاوے تے یار انکار بھی نہیں کر دے یار بلاوے تے یار نہ بھی نہیں کر دے انجی سمجھو ملاقات دا ویلہ ہے ملاقات لے بلا رہے ہیں حضرت اسرائیل نے ابراہیم علیہ السلام نو گلاب دا جنت دا پھولو دیتا آپ نے گلاب دا پھولو سنگیا روح پرواز کر گئی گرامی قدر حضرات بڑے موضوع نوجوان نے منو دیتے اللہ برکتاں دے پھر کسے ویلے آیا تو ضرور عرض کرانگا اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے بانیان محفل میں برکت عظیم عطا فرمائے جتنے دور و احباب نزدیک تو چل کے آئے اللہ ہر قدم تو نیکی اندے ذخیر عطا فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین بھائی شہزاد ساؤنڈ سسٹم والے آئے نے بنگلہ گو گیرہ اکھاڑا تو انہا کل میری آواز چا ہزاراں تقریرہ موجود نے ہر موضوع تے انہا کل سیڈیز بھی خریدو اپنے موبائل دے میموری کارڈ چا تقریرہ بھی کروا لو انہا نو سنیا کرو تاکہ ایمان تازہ ہو جائے بنگلہ گو گیرہ تو شہزاد ساؤنڈ سسٹم والے کل میری آواز چا ہزاراں موضوعات تقریر موجود نے انہا نو سنو اپنے موبائل دے میموری کارڈ چا بھی کرواؤ تے سیڈیز بھی خرید کے لے جاؤ اپنے ایمان تازہ کرو